أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے، اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، کروڑ حباز اس مال کے ارض و سما دا شکر ہے کہ جس مال کے ارض و سما نے اج سن اپنے گھر کے اندر جمع فرمایا ہے۔ اللہ دی حضور دعائے ہے کہ اللہ ساڈا سارے دا جس مسجد کے اندر بیٹھنا اپنی بارگاہ عالیہ کے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ معزز سامعین و سامعات، رمضان المبارک دا پر وقار مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں جدا ہوندا جا رہا ہے۔ تقریباً 13واں روزہ ہو چکا ہے اور اس رمضان المبارک دے اندر مہینے دے اندر لوگ زیادہ تو زیادہ اللہ تعالی دی عبادات بھی کرتے پے نے۔ کوئی ایسے لوگ بھی نے جڑے روزے بھی نہیں رکھ رہے تے تراویحاں تے بالکل نہیں پڑھتے، تے کئی الحمدللہ روزے بھی رکھ رہے نے، قیام بھی کر رہے نے، صدقہ خیرات بھی کر رہے نے۔ قبولیت دی کڑی اللہ تعالیٰ دے کول دعا کر لی، اللہ جتنے بھی لوگ روزے رکھ رہے نے، قیام کر رہے نے، صدقہ خیرات کر رہے نے، اے اللہ انہاں دے روزے رکھنا، صدقہ خیرات کرنا، قیام کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما۔ اج دے میرا موضوع جس موضوع دے متعلق میں گفتگو کرنا چاہنا وہ ہے نبی پاک علیہ السلام دی ایک بڑی پیاری بیوی، محبوبہ بیوی جنہ دا نام ہے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا۔ انہ دی سیرت حوالے دے نال چند گزارشات کرنے والا ہاں۔ کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جنہاں نو اللہ تعالی نے کمال درجے دی افضلیت عطا فرمائی سی اور جنہ دے حجرے نو اللہ تعالی نے جنت ایک ٹکڑا قرار دیتا ہے۔ یہ کوئی تھوڑے جے شرف والی بات نہیں ہے، یہ بہت بڑے شرف والی بات ہے کہ جنہ دے حجرے نو اللہ تعالی نے جنت دا ٹکڑا قرار دیتا ہے اور جنہ دے بستر دے اتے کائنات دا مالک آسمانہ دے اتے قرآن نازل کر دے، او سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا باقی نبی پاک علیہ السلام دیاں بیویاں دی عزت، عظمت، رفعت، بلندی اپنی جگہ تے، لیکن جو شان، جو مقام، جو مرتبہ، جو رفعت، جو بلندی اللہ تعالیٰ نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائی ہے اور کسی اور بیوی نو نہیں عطا فرمائی۔ حالانکہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ بھی نے انہاں دے بارے نبی علیہ السلام فرمایا کرتے سن خدیجہ خدیجہ ہی سی، باقی بیویاں نے، لیکن سب تو زیادہ افضلیت، شان، مقام سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نو کائنات دے مالک نے عطا فرمایا ہے۔
جدو کوئی تکلیف ہوندی کوئی مصیبت پہنچدی نا تے اللہ تعالی آسماناں دے اوتوں او دا حل کر دیا کردا سی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں تے کوئی مصیبت آندی اللہ آسماناں دے اوتوں قرآن نازل کر دیا کردا سی میرے نبی پاک علیہ السلام دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ غالباً 6 یا 7 سال دی عمر دے اندر نبی پاک علیہ السلام دے نکاح ہویا ہے اور 9 سال دی عمر دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دا نبی پاک علیہ السلام دے نال رخصتی ہو گئی ہے نبی پاک علیہ السلام دے عقد اطہر دے اندر آ گئیاں نے اور نبی پاک علیہ السلام جدو فوت ہوئے نے نا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دی عمر اس وقت صرف 18 سال عمر سی صرف 18 سال اور سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ انہوں اللہ تعالی نے خود چنیا ہے میں نہیں کہہ رہا آگے جا کے میں نبی پاک علیہ السلام دی حدیثہ میں تو سامنے بیان کروں گا اللہ تعالیٰ نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے خود چنے میرے نبی پاک علیہ السلام واسطے اور کچھ علماء نے محدثین نے بڑیاں دی حکمتاں بیان کیتیاں نے کہ کیوں اللہ تعالیٰ نے چنیا تے بعض محدثین نے کچھ تجیہات بیان کیتیاں نے فرماندے نے کہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولو اللہ تعالی نے دین دا کم لینا سی ہن سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ جڑی انہاں نو زبانی حدیثاں یاد سی نا وہ تقریباً 2210 حدیثاں انہاں نو زبانی یاد سی جنیاں اللہ معاشرہ آج کل ساڑھے حافظاں بھی یاد نہیں ہوتی اللہ معاشرہ سارے نے جڑیاں انہاں نو 2210 حدیثاں یاد سی اور عورتاں دے سارے مسائل اکثریت جڑے مسائل سی نا وہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ تو روایت کر دے اللہ تعالیٰ نے دین دا کم لینا سی بہت بڑی فقیہہ سی محدثہ سی قاریہ سی عالمہ سی بہت بڑی اور صحابہ کرام نبی علیہ السلام دے جان تو بعد نا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے کلو آ کر کے مسئلے مسائل پوچھیا کرتے سی جس مسئلے دے بارے انہوں نے کوئی تھوڑا ڈاؤٹ ہوتا نہ سمجھ لگ دی وہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے کلو آ کر کے مسئلے پوچھ دے مسئلے دا حل نکل جاندہ تے پھر چلے جاندے اللہ تعالی نے کمال افضلیت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ عطا فرمائی سی اللہ دے قرآن دی طرف ذرا توجہ کیجئے غور کیجئے ذرا اللہ تعالی نے قرآن پاک دے اندر نبی پاک علیہ السلام دی بیویاں مخاطب فرمایا ہے آئیے ذرا توجہ کرنا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد یہ شروع والا درود پاک نہیں پڑھنا ذرا گاج واج کے درود پاک پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے نازل ہون والا خالق کائنات قرآن اعلان کر کے کہہ رہا ہے اللہ فرماندے نے یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا اللہ فرماتے ہیں اے میرے نبی دیو بیویو تو آٹا مقام عام عورتہ دی طرح نہیں ہے تو آٹی عزت عظمت رفت بلندی عام عورتہ دی طرح نہیں ہے تو آٹی عزت عظمت رفت بلندی عام عورتہ نالو الگ ہوا کر دیئے وہ کی الگ کیمیں شان علیدہ دے اللہ جی کیمیں شان علیدہ دے اللہ فرماتے ہیں النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم فرمایا جڑیاں میرے نبی دے عقدے دہر دے اندر آ گئیاں نے میرے نبی دے زوجیت دے اندر آ گئیاں نے انہاں دا شان بلند ہو گیا ہے وہ ساری کائنات دے لوگاں دیاں ساری امت دیاں ماما لگ دیاں نے اللہ اکبر اللہ اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو امت دیاں ماما دا درجہ دے چھڑیا ہے اللہ فرماندے نے
میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک بیوی صرف کواری سی جنہ دا نام ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا. انہاں تو علاوہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں کچھ بیوہ سن تے کچھ متعلقہ سن. اے جڑیاں بیویاں نے پہلے جدوں کسے اور خاوند دے عقیدت دے اندر سن اودوں انہاں دا شان انہاں دا عام عورتاں دی طرح مقام سی. انہاں دا شان تے مقام عام عورتاں دی طرح سی. جدوں ہی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عقیدت گھر دے اندر آ گئیاں نے اللہ تعالیٰ نے شان دے چھڈیا ہے, اللہ تعالیٰ نے مقام دے چھڈیا ہے, اللہ نے شان تے افضلیت بلند کر چھڈی ہے. اللہ فرماندے نے جدوں میرے نبی دے عقیدت گھر دے اندر آ گئیاں نے اودوں امتیاں امتیاں ماما بن گئیاں نے اودوں دیاں امتیاں ماما بن گئیاں نے. اللہ اکبر. اللہ اگے اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. اللہ فرماندے نے او میرے نبی دیو بیویو اگر تسی اللہ او دے رسول دی فرما برداری کرو گیا عام عورتاں نوں نیکی دا ایک درجہ اجر ملے گا, اگر تسی کرو گیا تے تھانوں دوڑا اجر ملے گا. اللہ نے شان دے چھڈیا ہے لیکن انہاں ساریاں بیویاں دی شان مقام اپنی جگہ تے جس بیوی دا تذکرہ میں کرنا چاہ رہا انہاں دے بارے پہلے حدیث میرے کول سن دے جانا ذرا. یہ روایت صحیح البخاری دے اندر آندی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کرتے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام انج اپنے گھر مبارک دے اندر تشریف فرمانے تے میرے نبی دے کول انج سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بھی بیٹیاں ہویاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا عائش اے میری پیاری عائشہ ہاذا جبریل ہاذا جبریل اے میری پیاری عائشہ اے جبریل کھڑا ہے یقریو کی سلام. اے میری پیاری بیوی عائشہ اے جبریل کھڑا ہے تے جڑا تینوں سلام پیا کہندا ہے جڑا تینوں سلام پیا کہندا ہے او ساری اکثر کائنات دے لوگ جڑے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نو ماواں نہیں مندے ماواں نہیں مندے میرے نبی پاک دی بیوی دے خلاف باتاں کرتے نے. او میں کہنا تسی گالاں کڈو برا بھلا کہو اللہ آسماناں تو نبی پاک دی بیوی نو سلام پیا بھیج رہا ہے. اس عورت دی عظمت دے کیا کہنے اس عورت دی شان دے کیا کہنے جنوں اللہ تعالیٰ خود آسماناں دے تو سلام پیا بھیجدا ہے. اللہ اکبر. اللہ کون عائشہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث تے ذرا توجہ کرنی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سے ابھی حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے یہ روایت صحیح البخاری دے اندر آندی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے فضل عائشہ علی النساء کفضل السرید علی سائر الطعام. آقا فرماندے نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی فضیلت دے اندر میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے عائشہ دی فضیلت ساریاں عورتاں دی اس طرح دے عائشہ دی فضیلت ساریاں عورتاں دے اس طریقے دے نال جویں سارے کھانیاں تو فضیلت اللہ تعالی نے سرید نو عطا کر چھڈی ہے اسی طریقے دے نال اللہ تعالی نے ساریاں عورتاں دے تے سرداری سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو عطا فرما چھڈی ہے. سمجھ کو نہیں لگن دے میں پتہ لگن دیا پکی گل ایک کٹاؤ تھوڑی جی بس آواز ٹھیک ہے باقی ایک کٹا دے بس. اللہ تعالیٰ نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کچھ اس طریقے دے نال فضیلت عطا فرمائی ہے. فرمایا جس طریقے دے نال کھانیاں دے وچوں سرید جان دے جے کیوں جی سرید جان دے جے کہ کوئی نہ نہیں جان دے. سرید کنوں آندے نے شوربے تے گوشت دے اندر روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے پہ ہو کے انہوں اچھے طریقے دے نرم کر لیا اچھے طریقے دے نرم کر لیا جائے وہ پھر جو کھادے جاندے ہیں نا وہ بڑے آرام دے اندر بھی جاندے تے چبوئے بھی نہیں جاندے
چبانے نو بھی دل نہیں کرتا، چبانے کیویں تے وہ بڑے طریقے دے نال آرام دے نال اندر چلے جاندے نے تے انہاں دے وچ طاقت بھی ہوندی جے۔ بیمار بندے نو اکثریت وہ کھلاندے نے جے داندار دا مسئلہ ہوئے وہ بھی، باقی جے کو روٹی نہ چبائی جائے انہوں بھی کھلاندے نے۔ فرمایا جس عرباں دے اندر نا سارے کھانے نو افضلیت جڑی سی نا وہ اس سرید نو دتی جاندی سی، تے آقا فرماندے نے جویں سارے کھانیاں تو افضلیت سرید نو ہے نا، ایویں ساری کائنات دیاں عورتاں نو افضلیت اللہ تعالی نے سیدہ عائشہ نو عطا فرما چھڈی۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ تعالیٰ نے اور نبی پاک علیہ السلام نے اس طریقے دنال افضلیت عطا فرمائی ہے۔ یہ کوئی تھوڑی شان نہیں ہے، یہ کوئی تھوڑا مقام نہیں ہے کہ اللہ آسمانہ دے تو سلام بھیجدا ہے سیدہ عائشہ سلام بھیجدا ہے۔ تے حضرت عائشہ فرماندی نے سونیا میں تے نہیں ویکھدی پئی۔ فرمایا عائشہ تو نہیں ویکھدی پئی، جبریل میرے تے وہی لے کر کے آندا ہے، مینوں پتہ ہے جبریل میرے سامنے کھڑا ہے تے جیڑا تیرے اوتے سلام بھیج رہا ہے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے کوئی شان کے تے گھٹ ہے، کوئی مقام گھٹ ہے، کوئی مرتبہ گھٹ ہے؟ اللہ اکبر اللہ۔ آئیے نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث تے ذرا توجہ کرنی ہے، دیکھنا ذرا کہ اللہ دے پیغمبر علیہ السلام کس طریقے دے نال سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے نال پیار محبت کرتے رہے، ذرا توجہ کرنا۔ حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے یہ روایت صحیح البخاری دے اندر روایت آندی ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے میں جو نبی پاک علیہ السلام دے کول آیا وا، آ کر کے میں اللہ دے پیغمبر علیہ السلام دے کول سوال کیتا وے، اے اللہ دے پیغمبر علیہ السلام جی تسی سب نالو زیادہ کس بندے دے نال پیار کرتے جے یا کس عورت دے نال پیار کرتے جے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا او مینوں سوال کرنے والیا میں سب تو زیادہ اگر کسی نہ پیار کرنا وا اپنی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال پیار کرنا وا، انہاں دے نال محبت رکھنا وا، مینوں دلی چاہت انہاں دے نال، مینوں دلی پیار انہاں دے نال، مینوں دلی سکون سیدہ عائشہ رضی اللہ تعالی دے نالے، مینوں دلی الفت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے نالے۔ میرے نبی کو تو پیار بڑا کریا کرتے سر، محبتاں بڑیاں کریا کرتے سر، وہ میرا نبی ہے میں نہیں پیار کردا۔ اللہ تعالی نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دی اللہ اکبر اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نو چڑیا ہے۔ حدیث میں تیرے سامنے بیان کر دینا چاہنا، نبی پاک علیہ السلام دی بیوی سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دیا راویاں نے روایت صحیح البخاری دے اندر آندی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے میری پیاری عائشہ انج میں ایک رات ستا ہویا ساتھ حضرت جبریل رضی اللہ تعالی عنہ حضرت جبریل علیہ السلام میرے کول ایک سبز رنگ دا ریشمی کپڑا لے کر کے تے میرے کول آ جاندے رہے، جدوں میرے کول انج سبز رنگ دا ریشمی کپڑا لے کر کے آ جاندے نے اللہ اکبر اللہ تے میں کھول کر کے کی ویکھدا واں اے عائشہ اس کپڑے دے اندر تیری تصویر سی، اس کپڑے دے اندر تیری تصویر سی۔ اور دوسری روایت دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے حضرت جبریل میرے کول آ گئے نے اسی طریقے دے نال سبز رنگ دا ریشمی کپڑا ہے، اس کپڑے دے اندر میری تصویر رکھی ہوئی ہے، میری تصویر رکھی ہوئی ہے، مینوں دکھایا گیا ہے، آکھیا گیا ہے سونیا اے جڑی بیوی ہے نا اے تہاڈی دنیا تے بھی بیوی ہے، کل قیامت والے دن اللہ تعالی نے انہاں نوں جنت دے اندر بھی تہاڈی بیوی بنا چھڈیا ہے۔ اے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی دنیا تے بھی بیوی ہے، کل قیامت والے دن اللہ تعالی نے جنت دے اندر بھی سیدہ عائشہ نوں میرے نبی دی بیوی بنا چھڈیا ہے۔ کل قیامت والے دن جنت دے اندر بھی سیدہ عائشہ میرے نبی دے نال ہی ہون گی۔ سبحان اللہ سبحان، یہ کوئی تھوڑا شان نہیں جے، یہ کوئی تھوڑا مقام نہیں جے،
تو انہوں میں پتا ہے کہ اسی جنت دے اندر جانا ہے؟ کسی نے نہیں پتا. روزے رکھ رہے ہیں, قیام کر رہے ہیں, صدقہ خیرات کر رہے ہیں, جمعہ پڑھ نماز تے آئے ہیں, اس واسطے آئے ہیں کہ اللہ راضی ہو جائے, کل قیامت نو اللہ راضی ہو گیا تے سانو جنت لب جائے گی. تے انہاں عورتاں دی تے انہاں دی مرداں دی شان دے کیا کہنے کہ جنہاں نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر ہی آکھا ہے سدھے جنتی نے. سبحان اللہ, یہ سدھے جنتی نے, یہ دنیا تے ٹردے پھردے جنت دے چودھری بھی نے تے جنت دے نواب بھی نے. یہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ اور صحابیات نے. اور ایک روایت دے اندر فضائل و صحابہ دے اندر میں پڑھے, امام احمد بن حنبل رحمہ اللہ دی کتاب ہے, وہ دے اندر فرماندے نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول نا انج گئیاں نے تے جا کر کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں میں عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے قصاص دے بدلے آئی ہیں. اچھا جی, قصاص دے بدلے آئی ہیں. اوتھے ایک بدبخت کھڑا سی, اس بدبخت نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو برا بھلا کہنا شروع کر دیتا, برا بھلا کہنا شروع کر دیتا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ. تھے اوتھے نبی پاک دے کسی صحابی کھڑا سی جنہ دا نام ہے سیدنا حضرت عمار بن یاسر, سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما سن. حضرت عمار بن یاسر کہنے لگے او بدبختہ اپنی زبان نو کنٹرول رکھ لے, میں تیری زبان کھتی دے وچوں کٹ دیواں گا. جس زبان دے وچوں تو بریاں سیدہ عائشہ دے بارے بریاں گلاں کردا پیا ہے نا, او سن لے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی, آقا فرماندے نے اے جڑی عائشہ میری پیاری بیوی ہے نا, یہ دنیا تے بھی میری بیوی ہے تے جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی. دنیا تے بھی میری بیوی تے جنت دے اندر بھی یہ میری بیوی ہوئے گی. یہ چلدی پھردی انہوں جنت دی خوشخبری مل گئی ہے بھی انہیں جنت دے اندر جانا ہی جانا ہے. وہ دی عظمت ہے اور کیا کہنے, اور جنہوں حجرہ ملیا ہے تے وہ بھی جنت ایک ٹکڑا قرار دیتا ہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اللہ تعالیٰ نے اس ٹکڑے نو بھی جنت, اس حجرے نو بھی جنت کا ٹکڑا بنا چکے. اللہ اکبر. اللہ ترہ توجہ کرنا, حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیوی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ تعالیٰ نے انہوں بڑا شان دے چھڑے آئے, بڑا مقام دے چھڑے آئے, بڑا مرتبہ کائنات مالک نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عطا فرما چھڑے آئے. نبی پاک علیہ السلام دے نکاح دے اندر آ جاندیاں نے, رخصتی ہو جاندی ہے تے نبی پاک علیہ السلام دے گھر دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آ جاندیاں نے. اللہ اکبر اللہ. اور میرے نبی علیہ السلام دی دن رات خدمت شروع کر دیندیاں نے. میرے نبی پاک علیہ السلام دے کولو مسائل سکھ دیاں نے, عورتاں دے مسائل سکھ دیاں نے. او کائنات دے لوگوں, دنیا دی کسی عورت کو اجازت نہیں ہے اپنے خامد دے جڑے پرسنل معاملات نے انہاں نو لوکاں دے سامنے بیان کرے. نہ کسی عورت کو اجازت ہے کہ اپنے خامد دے پرسنل معاملات جڑے نے نا انہاں نو لوکاں دے سامنے بیان کرے, اپنی سہیلیاں دے سامنے بیان کرے. اے پاک نبی پاک علیہ السلام دی بیویاں نے جنہاں نو اجازت ہے کہ تسی امتیاں نو مسائل دس دیاں جاؤ, تسی امتیاں نو دسو نبی پاک علیہ السلام دی سیرت نو تاکہ سارے امتی اپنا لین. اج نبی پاک علیہ السلام دے پرسنل معاملات بھی لوگاں تک پہنچا دیو تاکہ کسی بندے نو کوئی مسئلہ درپیش آ جاوے, اس بندے نو پریشانی نہ ہوئے, اس بندے نو دکھ تے تکلیف تے مصیبت نہ پہنچے. اللہ اکبر اللہ. اور میرے نبی پاک علیہ السلام دی انج عقیدت غرض اندر آ جاندیاں نے. زندگی دے ایام بڑے اچھے طریقے دنال گزرتے جا رہے نے. میں تے صبح ہی پڑھ رہا سا اللہ دے پیغمبر علیہ السلام دی بیوی, او کون بیوی نبی پاک علیہ السلام دی جیڑی نبی پاک علیہ السلام دی روٹیاں پکان والی, کتے آٹا گنن والی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ, کتے میرے نبی دے کپڑے دھون والی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر اللہ. سیدہ عائشہ فرمانتیاں
نے اللہ دے پیغمبر علیہ السلام گھر دے اندر ہوندے نال تے میرے کام کاج دے اندر ہاتھ بٹایا کرتے سن. اللہ اکبر اللہ. نبی پاک علیہ السلام اپنے کپڑے نو خود ہی پیبند لگا لیا کرتے سن, اپنی جُتی خود ہی صاف کر لیا کرتے سن, اپنی جُتی نو ٹانکا خود ہی لا لیا کرتے سن. اللہ دے پیغمبر علیہ السلام جی میں برتن تو ہو رہی ہوں سا, اللہ دے پیغمبر علیہ السلام میرے کو قریب آ جاندے, آ کر کے میرے نال ہاتھ بٹانا شروع کر دیندے سن. میں کپڑے دھوندی ہونی, اللہ دے پیغمبر آ کر کے میں نہ ہوتے ہاتھ بٹانا شروع کر دیندے سن. اللہ اکبر اللہ. جدوں اذان دا وقت ہو جاندا, جماعت دا وقت ہو جاندا نا, اللہ دے پیغمبر اٹھ کر کے چل سیدھے مسجد دے اندر چلے جاندے. اے میرے نبی دی سیرت ہے, اپنے گھر والیاں دے نال اپنی بیوی دے نال ہاتھ بٹانا میرے نبی دی سنت ہے. جس سنت نو اج اسی بول چکے ہاں, جس سنت دے بارے اسی ساڈے وچوں کوئی ویکھ لوے نا کتے اپنی بیوی نو اپنی بیوی دے نال ہاتھ بٹاندیا کام کراندیا اگر کسے بندے نو ویکھ لوے نا تے سیدھا ہی فتوی ہے رن مرید ہو گیا جی. سیدھا ہی فتوی, سیدھا. اے تو پیچھے تے فتوی ہے ہی نہیں نا کہ اے بندہ رن مرید ہو گیا جی پکا. دسو اے کیڑا رن مرید ہے؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے میرے نبی دی سیرت ہے. سیرت کی ہے؟ اپنی بیویاں دے نال ہاتھ بٹایا کرو, اپنی بیویاں دے نال ہاتھ بٹایا کرو. اسی اپنے آپ کو چودھری قسم سمجھے, چودھری. بیوی بیچاری سویر تو لگی ہے, شام تک لگی ہے, صبح تو لگی لے کے شام تک لگی ہے بیچاری نے, روزہ بھی رکھا, نماز بھی پڑھنی ہے, بچے بھی سنبھالنے نے. اے چودھری صاحب نے لاتے لات رکھی تے سوٹے تے سوٹا دے جا رہے ہیں. انہیں روزہ بھی نہیں رکھیا تے کم بھی کوئی نہیں. انج نہیں یار, اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت ہے یار. یہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ خود بیان کر رہی نے. آقا فرماندے نے, حدیث نبی علیہ الصلوۃ والسلام دی, آقا فرماندے نے خیرکم خیرکم لأہلی, فرمایا تو اڈے وچوں سب تو بہترین بندہ ہوے جڑا اپنے گھر والے واسطے بہتر ہے, اپنی بیوی واسطے بہتر ہے. وہ کالا بندہ یار گھروں گانا پین تے باہر لوگ آخر یار اس بندہ بڑا یار بندہ بڑا چنگا ہے, بڑا چنگا یار بندہ. باہر تیری بلے بلے تے گھر کتے کھانی ہوے, یہ کہڑی بندے والی گل ہے یار. انج نہیں یار, جی میں باہر بہتر ہے نا, اچھے طریقے دے نال رہنا ہے, پیار محبت نہ رہنا ہے, ایک دوسرے نال اچھے طریقے دے نال گفتگو کرنا ہے, سلام دعا کرنا ہے. اسی طریقے دے نال تو گھر بھی رہیا کر یار. تو گھر جاویں جاندے السلام علیکم اپنی بیوی نو آکھیا کر, اپنے بچیاں نو جا کر کے السلام علیکم آکھیا کر. کھڑا اللہ شاہ جی, اللہ شاہ جی, میرے رسول دے کھڑا. اللہ دی قسم ایسے ایسے لوگ بھی نے جڑیاں اپنی بیویاں نو گندیاں گندیاں گالاں کڈدے چ. میں ایک بندے نے ویکھیا ایڈی گندی گال اپنی بیوی نو کڈ رہے, لاگے بیٹھا ویسے ہی شرم نہ سر جھک جاندا جے بندے دا. یہ کنج دی گل کرتی ہے نے, کنج دی گال کڈ دتی ہے. ساڈے واسطے بدبختی نہیں تے اور کیا. جڑی بیوی اسی لیاندی ہے اونوں ہی ماواں بھیناں دیاں گالاں, اونوں کدی کوئی تانا, کدی کوئی تانا, کدی کوئی تانا مارنے. کدی اسی زندگی دے وچ سوچیا نہیں ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی دے اندر اپنے کسے بیوی نو گال نہیں سی کڈی, کسے بھی بیوی برا بھلا نہیں سی آکھیا, کدی بھی برا بھلا نہیں سی آکھیا. مینوں ایک چھوٹا جہا واقعہ یاد آ رہا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نا مختلف سیرت دی کتاباں دے اندر لکھیا ہے, نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرما سن. اس واقعے تے ذرا توجہ کرنی. نبی علیہ الصلوۃ والسلام گھر تشریف فرما سن نا تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ آٹا گنن ڈیاں سن. جدوں آٹا گنن ڈیاں سن نا انج اچانک ٹیک لگی تے سیدہ عائشہ نوں نیند آ گئی. جدو نیند آ گئی نا سیدہ عائشہ سو گئیاں, ادھروں باہروں بکری چلدی ہوئی آئی, آ کے آٹا کھانا شروع کر دیتا. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے روکیا نہیں, اٹھا نہیں. عائشہ وے کی کر رہی ہے تے بکری آٹا کھائی جانی ہے. آپ بس خاموشی دے نال جڑے نا مسکرائی جا رہے, آواز نہیں دیتی, حتیٰ کہ بکری نے آٹا سارا کھادا, کھا کے تے باہر نو جان نہیں. سیدہ عائشہ اچانک جاگ آ گئی, اٹھ کے کوئی چیز لے کے نا تو پیچھے بھجن لگی. فرمایا عائشہ بس کر, پڑوسیاں دا بھی خیال رکھی دا ہے, بس کر پڑوسیاں دا بھی خیال رکھی دا ہے. تے جے ساڈے ورگا ہوندا اللہ جاندا چھتر تے کتے نہیں نہ گیا سر چ.
साढ़े वर्गा होंदा ना, आप अलैहिस्सलाम ने मुस्कुरा के कोई गल नहीं की सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा नूं, ते साढ़े वर्गा होंदा इत्थे ते निक्की निक्की गल ते नुकता चीनियां, तू लूण क्यों ज्यादा पाया, तू मिर्चां क्यों ज्यादा पईयां, घ्यो क्यों ज्यादा पै गया, फलाना काम क्यों ज्यादा हो गया। ये केड़ी यार बंदे वाली गल है यार। निक्की निक्की गल तो अल्लाह जानता, निक्की निक्की गल तो गल तलाका तक पहुंच जाती है जी। निक्की निक्की गल तो ये केड़ी बंदे वाली गल है यार। असी मुसलमान हाँ, सारी जिंदगी हो गई है, साडा बाप दादा मुसलमान है, परदादा मुसलमान है, सारी जिंदगी के अंदर सानू नबी दी सीरत का पता ही नहीं चलिया अज तक कि मेरे नबी अपने घर वालों के नाल किस तरीके दे नाल अच्छा सलूक करया करते सन। सारी जिंदगी गुजर गई है। माड़ा जा काम कराने वाले नूं रन मरीद कह देंगे, और सुन लो मेरा भी अज ऐलान सुन लो, असल रन मरीद वो बंदा जे जिहदी बीवी नमाज नहीं ना पढ़ती थी, अपनी बीवी नूं नमाज पढ़न का हुक्म ही नहीं जे देंदा, वो वड्डा रन मरीज जे। ते जिहदी बीवी जान बुझ के, कोई वजह भी नहीं है, जान बुझ के रोजा नहीं ना रखती, ते बंदा कहता है ना, बंदा उन्हें हुक्म ही नहीं देंदा, बल्कि कहता चल कोई गल नहीं, वो भी वड्डा रन मरीज दे। ते जिहदी बीवी बेपर्दा होकर के बाहर जावे चेहरे ते नकाब ना उतारे, वो भी रन मरीज है। सुन लो, जेड़ा नबी दी मुखालफत करे वो रन मरीद हो सकता है। ते नबी अलैहिस्सलाम दी सीरत हकीकत के अंदर रहे कि नबी अलैहिस्सलाम अपने घर वाले ना हाथ बटाया करते सन, प्यार ते मुहब्बत ना रहा करते सन। बाहर मुश्किलात पेश आ रही, थोड़े थोड़े अगे हो जाओ यार, आ जाओ शाबाश, अल्लाह ताला तुहानू सलामत रखे, खुश रखे। आ जाओ बच्चों, तुसी भी, मैनूं पता न्याणे ने अगे आना, सियाणे ने किसी ने नहीं उठना। हाँ, कुर्सी का जरा ना अजकल बड़ा ख्याल रखा जा रहा है, कुर्सी बड़ी कीमती हुई खलोती जे, तो इस वास्ते सारे धरना दे के नहीं बैठी दा। आ जाओ अगे, अज जी बिच जो खला है ना, इन्होंने पूरा करो। आ जाओ उठो शाबाश। टाइम भी बहुत मेरा ख्याल लागे लग गया, तो आप अपनी गल भी मुकाईए। चंद गल्लां कर लियां कि नबी अलैहिस्सलाम अपने घर वालियां दे नाल बड़े प्यार। और तुसी दरवाजा छड्डो जरा थोड़ा जा, आ जाओ इधर शाबाश, उठो तो इथों, दरवाजा छड्डो जरा थोड़ा, और दरवाजा नहीं मली दा। आ जाओ। नबी अलैहिस्सलाम अपनी सारी जिंदगी के अंदर अपनी बीवियां दे नाल बड़ा प्यार, बड़ी मुहब्बत, बड़ी उल्फत रखा करते सन। हमेशा प्यार मुहब्बत नाल एक दूसरे का ख्याल करके बड़े अच्छे आसन तरीके दे नाल जिंदगी का रहन का मजा भी तादी है ना, कि एक दूसरे के नाल अच्छे और आसन तरीके दे नाल। और तवज्जो मेरे वाल रखो यार, तवज्जो मेरे वाल रखो, बड़े अच्छे आसन तरीके दे नाल रहिए। ए मेरे नबी अलैहिस्सलाम दी सीरत है। अपनी बीवियां दे नाल घरेलू मामलात इस तरीके दे नाल नबी अलैहिस्सलाम ने निपटाया करते सन। कदी जिंदगी च गाल भी नहीं कड्डी, कदी परेशान भी नहीं किया, कदी किसी को कोई बुरा भला भी नहीं आख्या। जिवें कह दिता ना, अल्लाह के नबी अलैहिस्सलाम उंज ही खुश हो गए, कदी किसी को आख्या ही कोई नहीं। तो सानू भी चाहिए है ना, अज सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी सीरत साडे सामने बयान हो रही है। तो बीबीओ, अल्लाह दा वास्ता जे तुसी भी अपने खामद का ख्याल रखिया करो, अपने खामद की इज्जत को समझिया करो। जिवें सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ने नबी अलैहिस्सलाम की इज्जत का ख्याल रखा है, नबी अलैहिस्सलाम के काम काज करती रही ने, सारा कुछ करती रही ने। तो तुहाडे वास्ते भी अल्लाह का वास्ता जे कि तुसीं भी अपनी बीवियों का ख्याल रखा करो। जो आप पाया करो वो अपनी बीवियों वास्ते भी लियाया करो, ताकि तुहानूं पता लगे। आप बाहर चरगे चुरगे खाओगे तो बीवियां बेचारियां दालां ते गुजारा करदियां ने, इंज दा चक्कर ना खेडिया करो। तो अच्छे तरीके दे नाल, आसन तरीके दे नाल अपनी बीवियों का भी ख्याल रखा करो, प्यार ते मुहब्बत के नाल पेश आया करो। अल्लाह अकबर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी अपने घर वाले दे नाल इस तरीके दे नाल, आसन तरीके दे नाल नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम पेश आया करते सन। ये सारी सीरत सैयदा आयशा रज़ियल्लाहु तआला अन्हा ने बयान की है कि जब मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे अंदर आई हां, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल, अल्लाह दे पैगंबर दे रहन दे, अल्लाह दे पैगंबर दे हुजरे दे अंदर रहन दे नाल नाल मैनूं
چیزاں سکھن نوں ملیاں وے اج اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی سیدہ عائشہ دی سیرت تواڈے سامنے بیان کرتے پے آ او میری ماں بہنو سیدہ عائشہ دی سیرت تو کچھ سکھ کر کے لے جاؤ اللہ اکبر اللہ کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ کوئی مصیبت آندی نا تے اللہ تعالی خود اس مصیبت نوں نمٹایا کردا سی اللہ تعالی خود کلام کریا کردا سی اللہ کلام بنا کر کے میرے نبی دے سینہ پاک تے نازل کریا کردا سی اللہ اکبر اللہ 5 ہجری تے غزوہ بنو مستلق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیوی سیدہ عائشہ نوں نال لے آئے واپسی آئے نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا ہے ایک جگہ تے جدوں پڑاؤ ڈالیا ہے نا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انج قضائے حاجت واسطے دور چلیاں جاندیاں نے اس جگہ تے جدوں گئیاں نے تے جا کر کے جد قضائے حاجت واپس آئیاں نے آ کر کے اپنے عہدے دے اندر آ کر کے بیٹھ گئیاں نے اچانک پتہ چلیا ہے میرا ہار گم ہو گیا وے میں جڑا اپنی بہن سیدہ سما دے کولوں ہار لے کر کے آئی سی وہ ہار میرے کول موجود نہیں ہے سیدہ عائشہ فوراً چلیاں گئیاں نے تے جا کر کے جناب تلاش کردیاں پیاں نے تلاش کردیاں لیٹ ہو جاندیاں نے اللہ اکبر اللہ ادھروں اے جڑا قافلہ ہے نا جا چکیا سی سیدہ عائشہ جدوں آئیاں نے آ کر کے دیکھے قافلہ جا چکیا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے انج لیٹیاں نے تے جسم دے اوتے انج چادر اڑ لئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ انہاں نوں میرے نبی نے پیچھے رکھیا ہے کوئی جگہ یا کوئی چیز پیچھے رہ جاوے تے اٹھا کر کے لے آمین حضرت صفوان آئے نے آ کر کے دیکھیا ہے سیدہ عائشہ لیٹیاں ہوئیاں نے انہاں دی زبان دے وچ ایک ہی جملہ نکلیا ہے انا للہ و انا الیہ راجعون اے جملہ جدوں نکلیا ہے نا سیدہ عائشہ فوراً جا گئیاں نے اٹھیاں نے سر دے اوتے دوپٹہ لے آئے فوراً نقاب کر لیا ہے حضرت صفوان نے پہچان لیا ہے حضرت صفوان نے سواری اگے کیتی ہے تے میرے نبی دے قافلے دے اندر مل گئے نے اس قافلے دے اندر منافقین دا سردار عبداللہ بن ابی بھی موجود سی اس عبداللہ بن ابی نوں گل کرن دا موقع لب گیا ہے تہمت لاؤن دا موقع لب گیا ہے اللہ اکبر اللہ اینا منافقین نے آپس دے اندر سازش کیتی ہے سازش کر کے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی تے تہمت لگانی شروع کر دیتی ہے تہمت لگا دیتی ہے گلاں چلدیاں پورے مدینے دے اندر پھیل چکیاں نے کسے نوں پتہ نہیں پیا چلتا اللہ دے پیغمبر خود پریشان نے اللہ دے پیغمبر خود رو پیندے نے میری بیوی انج کیویں کر سکتی ہے اللہ اکبر اللہ ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انج ام مستح رضی اللہ تعالی عنہا دے نال انج قضائے حاجت واسطے جاندیاں نے ام مستح رضی اللہ تعالی عنہا نوں انج اچانک ٹھیڈا لگدا ہے تے کہندیاں نے اے مستح تو تباہ ہو جاوے تو برباد ہو جاوے تو تباہ ہو جاوے تو برباد ہو جاوے سیدہ عائشہ فرماندیاں نے ام مستح کیوں تباہ و بربادی دیاں گلاں پہ کرنی ہے تے سیدہ ام مستح رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے عائشہ تینوں نہیں پتا تیرے اوتے کتنا بڑا الزام لگا دیتا گیا ہے تیرے اوتے کتنی بڑی تہمت لگا دیتی گئی ہے سیدہ عائشہ فرماندیاں نے مینوں نہیں پتا سارا واقعہ بیان کیتا ہے سیدہ عائشہ نے جدوں سنیا ہے نا کہ منافقین نے تہمت لگا دتیاں نے سیدہ عائشہ فرماندیاں نے میرے پیراں تھلوں جو زمین نکل جاندی ہے انج لگدا ہے جویں آسمان دھڑم کر کے میرے سر تے آ گیا ہوندا ہے اتنی بڑی مصیبت اتنی بڑی پریشانی میرے سر تے سوار ہو گئی ہے میں گھر دے اندر چلی گئی دیکھیا ہے کہ اللہ دے پیغمبر میرے نال صحیح طریقے دے نال نہیں پہ بول دے اللہ اکبر اللہ پھر میں آگیا میں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں اجازت منگدی ہاں میں اپنے ابو بکر دے گھر دے کول چلا جانی ہاں گھر دے وچ چلی جانی ہاں اللہ اکبر اللہ سیدہ عائشہ نے نبی پاک دے کول سوال کیتا ہے اللہ دے پیغمبر جی مینوں اجازت مل جاوے گی میں اپنے باپ ابو بکر دے گھر تے اندر جانا چاہنی ہاں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام پہلے کہندے سن عائشہ رہن دے جا کر کے کی کرنا وے ہن میرے پیغمبر نے پہلی گل
دے نال اجازت دے دیتی ہے سیدہ عائشہ اپنے باپ ابو بکر دے گھر دے اندر چلیاں جاندیاں نے سیدہ عائشہ دا دن بھی گزردا ہے تے رات بھی گزردی ہے روندیاں گزردی ہے روندیاں گزردی ہے اتنی مصیبت اتنی پریشانی اللہ دی قسم ہے بہت بڑی پریشانی ہویا کرتی ہے اللہ اکبر اللہ جدو سارا دن جی گزر جاتی ہے ایک دن اللہ دے پیغمبر آئے نے انج سیدہ عائشہ دی منجی دے قریب بیٹھ کر کے آقا فرماندے نے اے پیاری عائشہ اگر تیرے کول گناہ ہو گیا ہے تے اللہ تے کول معافی منگ لے اللہ گناہ معاف کر دے گا پیاری عائشہ اگر تیرے کول غلطی ہو گئی ہے تے اللہ تعالی دے کول استغفار کر لے سیدہ عائشہ فرماندیاں نے اے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی سارے کائنات دے لوگ مینوں جھوٹا کہہ لاندے میرے تے الزام لگا لیندے لیکن تسی تے نہ لگاندے تسی الزام لگایا ہے میرا دل ٹوٹ گیا وے اللہ دے پیغمبر جی تواڈے کول امیداں کوئی نہیں سی میرے پیغمبر خاموش ہو گئے نے اپنے صحابہ نو بلایا وے میرے صحابی آ جاؤ سیدہ عائشہ دے بارے گلاں باتاں دسو نا سیدہ عائشہ کے جدیاں نے حضرت علی دے کول پوچھیا حضرت علی نے جواب دے دیتا بے پھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دیواری آئی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دی قسم جڑا جواب دیتا ہے نا سونے دے پانی دے نال لکھن والا جواب ہے جس جواب نو سیدہ عائشہ آخری دم تک کدے بھی نہیں سی بھولیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے پیغمبر جی ایک سوال ہے صرف ایک سوال کی سوال ہے کر عمر کی سوال کرنا چاہنا وے اللہ دے پیغمبر جی سیدہ عائشہ دے نال نکاح تسی اپنی مرضی دے نال کیتا وے یا اللہ تعالی دی مرضی دے نال کیتا وے تے میرے پیغمبر مسکرا کے فرماندے نے عمر میں عائشہ دے نال نکاح کیتا ہے تے اللہ تعالی دی مرضی دے نال کیتا وے فرمایا عمر عائشہ دے نال میرا نکاح مرضی دے نال نہیں ہے بلکہ اللہ دی مرضی دے نال وے پھر میرے نبی نے فرمایا انج اللہ تعالی نے مینوں آکھیا سی حضرت جبریل دے ذریعے اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے اے آخرت دے اندر بھی جنت دے اندر بھی تہاڈی بیوی ہوئے گی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہندے نے اللہ دے پیغمبر جی جیڑا رب تواڈے اوتے گندی مکھی نہیں بہن دیندا او تواڈے بستر دے تے کوئی انج دی عورت بھی بیٹھن نہیں دے گا او میرا ایمان ہے عمر کی کہہ رہا ہے عمر کہندے سبحانک ھذا بہتان عظیم سونیا عائشہ پاک منافق تے بہتان لگاندے پئے نے میرے نبی سیدہ عائشہ دے کول آ گئے نے انج چار بھائی تے بیٹھے ہوئے نے حضرت عائشہ روئی جا رہی نے کہندیاں نے اللہ اور میرا معاملہ تیرے سپرد ہے تیرے تو علاوہ میں کسے دے دربار کے اندر شکوہ نہیں کر سکتی اور اللہ دی قسم جدو کوئی سنن والا نہ ہویا کرے ایک کمرے دے اندر بیٹھ کر کے سچے دل دے نال رب نو پکاریا کرنا رب تیری بڑی سنے گا تو تے کوئی کہہ دینا ہے نا رب میری سنتا کوئی نہیں او میں کہنا بندہ رب دے کولوں منگن والا ہوے رب موڑ دا بھی کوئی نہیں رب کدے بھی موڑ دا نہیں ہے میرے نبی تے وہی دے آثار تاری ہو گئے نے تے وہی تو بعد اللہ دے پیغمبر انج مسکرا پئے نے جدوں مسکرائے نے نا تے میرے پیغمبر فرماندے نے ابشری عائشہ اے عائشہ تینو خوشخبری ہوے اے عائشہ تینو خوشخبری ہوے اللہ تعالی نے تیری تطہیر دے اندر قرآن پاک دی 18 آیتاں نازل کر چٹیاں نے فرمایا عائشہ اللہ تعالیٰ نے تیری تطہیر دے اندر قرآن پاک دیاں 18 آیتاں نازل کر دیتیاں نے فرمایا جبریل جا لے جا میری عائشہ نے مصیبت پہنچی ہے منافقین نے تہمتاں لائیاں نے فرمایا جبریل جا لے جا میرے نبی دے سینے تے نازل کریا تے قرآن کی کہہ رہے ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شر لکم بل هو خیر لکم ادھر تو لے کر کے اللہ فرماتے ہیں سبحانک ھذا بہتان عظیم ایسا بالکل پاک ہے جنہاں نے بہتان لگایا ہے یہ جنہاں نے بھی گلاں کیتیاں نے سارے دا سارا بہتان ہے ایسا پاک ہے ایسا دنیا تے بھی پاک ہے کیوں جی اللہ تعالیٰ دا انتخاب غلط ہو سکتا
کیوں جی بول دے نہیں جائے اللہ کا انتخاب غلط ہو سکتا اللہ اکبر اللہ اللہ توجہ کرنا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے پسینے نو مائی ایسان صاف کیتا آقا دے پسینے نو مائی ایسان صاف کیتا تائیوں ایشا دی چادر دا مہکار بڑا سونا اور عرشاں تو مولا نے دتیاں دعائیاں نے کہ میرے سونے دی بیوی دا لوگو کردار بڑا سونا آنکھو ذرا محبت نہ سبحان اللہ پتہ لگن دیا بھی سارا روزہ بڑا لگا ہے تے تانوں پتہ منوں لگا جے ذرا محبت نہ پھر آکھو سبحان اللہ 2-3 منٹ دے پر بات کو ختم کر دینا انشاءاللہ ذرا توجہ میرے پر رکھنی بالکل 2-3 منٹ ایک واقعہ چھوٹا جا انشاءاللہ بیان کر کے اپنی بات کو ختم کر دیں گا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ہنج اپنی بیوی سیدہ عائشہ نال لے آئے کئی صحابہ کرام نے ایک قافلہ سمیت جاندہ پیاوے ایک رستے تے اندر پڑاؤ ڈالیا وے اللہ تے پیغمبر علیہ السلام نے ہنج پڑاؤ ڈالیا نا تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دائے اتھے بھی ہار ٹوٹ جاندہ وے ہار ٹوٹیا نا تے حضرت صحابہ کرام ہنج ہار تلاش کرتے پہلے ہاتھ تلاش کر دیا نا لیٹ ہو گئے نے پانی دا بھی کوئی انتظام نہیں ہے کسے سیاپی تھی کوڑی پانی موجود نہیں ہے حتیٰ کہ اذان دا وقت ہو گیا ہے اذان ہو گئی ہے جماعت دا وقت ہویا ہے جدو جماعت دا وقت ہویا ہے نا سیاپا پانی تلاش کرتے پہنے پانی نہیں پیا ملدا اللہ اکبر اللہ اور نماز دا وقت جاندہ پیاوے جائی جا رہا وے چند لوگاں نے جا کر کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے کول جا کر کے شکوہ کیتا ہے اے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جی اللہ اکبر اللہ تہاڈی بیٹی نے دیکھو کی کم کیتا ہے اے کی کم کیتا ہے پانی بھی موجود کوئی نہیں پانی بھی موجود کوئی نہیں اور نماز دا وقت جاندا پیا کی کریے حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ اج غصے دے نال اٹھے نے جا کر کے میرے نبی علیہ السلام دے کول سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ موجود سرنا میرے نبی نے جا کر کے سیدھی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے عنہ نے برا پلا کیا ہے تے جا کر کے نالے حج ماری ہے 2-3 حجہ ماریاں نے حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ جدو سیدہ عائشہ نے حجہ ماریاں نے کہ تیری وجہ تو اج پہلے پانی بھی نہیں پیا ملدا جماعت بھی لنگ دی جا رہی ہے او ترال شاد رب نو جلال آ کے آئے عرشاں تے رب نو جدو جلال آیا ہے نا تے اللہ تعالیٰ پتہ کی فرماندے نے اللہ فرماندے نے او میرے پیارے جبریل فرمایا کی جی رب جلیل کی آرڈر ہے اللہ جی کی حکم ہے فرمایا پاویں باپ ہی ہے نا میری عائشہ نو تکلیف ہو گئی ہے میری عائشہ نو تکلیف ہوئی ہے میرے نبی دی پیاری بیوی ہے فرمایا جبریل جا چلے جا تے جا تیمم دی آیت لے جا تیمم دی آیت لے جا تے میرے نبی دے سینے تے اتار تے جا کر کے اللہ اکبر اللہ آنکی عائشہ دا ہار گم ہو گیا ہے نا یہ تے ایک وجہ بھنی ہے اللہ اکبر اللہ وہ کہ ملے جدو بھی پانی نہ ملے مٹی تے تیمم کر کے نماز تسی ادا کر لے ہو قبول میں عرشہ والا خدا کر لوانگا اور مٹی تے ہاتھ پھیر کے تیمم تسی کر لو گے تے قبول میں عرش والا خدا کر لو وجہ سیدہ عائشہ بن گئی ہے تو میں نبی دے صحابی دے بارے صبح ہی پڑھیا ہے نبی پاک دے صحابی کہندا ہے اوے آل ابو بکر تہاڈیاں تے برکتاں ہی بڑیاں نے تہاڈیاں تے شاناں ہی بڑیاں نے
تواڈے تے مقام ہی بڑا ہے، تانوں تے اللہ تعالیٰ نے مرتبہ ہی بڑا دے چھڈیا ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے اچھی عظمت گئے امی اے شادی، اے میرے قاری عبد الحفیظ رحمت اللہ علیہ دی روح تڑپی ہے تے انہوں نے اج ترجمہ کیتا ہے تے پتہ کی کہندے نے، اچھی عظمت گئے امی اے شادی، اچھی عظمت گئے امی اے شادی، جڑی غیر مومن دی ماں دی سے محبت نہ کو سبحان اللہ، پھر آکو سبحان اللہ۔ ایڈے ٹلے جے مومنہ دی ماں دی گل ہو رہی ہے، تہاڈی تے میری ماں دی گل ہو رہی ہے تے ایڈے ٹلے، پھر آکھو محبت نہ سبحان اللہ۔ اچھی عظمت ہے امی اے شادی، اچھی عظمت ہے امی اے شادی، جڑی غیر مومن دی ماں دی سے، اچھی عظمت ہے امی اے شادی، سورہ نور دی جدوی تلاوت ہوے، سورہ نور دی جدوی تلاوت ہوے، امی عائشہ دی روشن صداقت ہوے، سورہ نور دی جدوی تلاوت ہوے، امی عائشہ دی روشن صداقت ہوے، ہر کاری جگ دے اندر، ہر کاری جگ دے اندر، امی عائشہ دا مدغا سرادی سے، اچھی عظمت ہے امی اے شادی، اچھی عظمت ہے امی اے شادی۔ قال اللہ تعالی یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ دے حضور دعا ہے اللہ جو سنیا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔